أما بعد فقد قال الرحمن في كتابه المحكم وخطابه المتقن بسم الله الرحمن الرحيم وقرن في بيوتكن ولا تبرجن تبرج الجاهلية الأولى. مامرین کرام توجہ ہے گفتگو دا آغاز وقرن فی بیوتکن. آواز قدرت ہے آئے میرا حبیب اپنی ازواج مطہرات کو آکھ وقرن فی بیوتکن کہ اپنے گھراں دے وچ قرار پکڑن. قرار ایک ہوتا ہے اسکن یعنی سکونت اختیار کریں. اللہ سکونت نہیں آتا مسکن نہ رحمنا نہ وقرنا قرار پکڑے. اور لفظ قرار دی سمجھ این آ سکتی ہے کہ خیبر نبی نے فرمایا لَأُتِيَنَّ رَائِيَةً غَدًا قَرَّارًا غَيْرَ فَرَّارٍ. کہ کل میں علم او کو دیساں جیڑا مرد ہو سی تے قرار ہو سی. یعنی قرار دا مطلب سمجھنا ہوئے تا علی کو دیکھو کہ میدان جنگی جی میں علی دے قدم جم ویندنی کو آتے ہیں قرار. اور فارسی دی ضرب المثل جبل گردن جبلت نہ گردن یعنی پہاڑ کو اپنے مقام تو چاہ کے بھائی مقام تے رکھنا آسان ہے، انسان دے مزاج کو بدلنا مشکل ہے. علی دا مزاج ہے قرار آلا. زمین ہل دیئی علی دے قدم نن ہل دی. اگر ابو طالب دا بچڑا علی نہ ہوتا دنیا نہ کو لفظ قرار دی سمجھ نہ آتا. قرار دا مصداق علی ہے. وقرنا قرار پکڑیں اپنے گھارے چ مسکن نہیں قرار پکڑیں. زمین ہلے انہاں دے قدم بہر نام ہے. اتنا پردے دا حکم خدا دی ذات بھی علیندہ ازواج مطہرات. یہ میں قرآن دی آیت دا ترجمہ بیچا کرے نا تواری خدمت. وَلَا تَبَرَّجْنَ تَبَرُّجَ الْجَاهِلِيَّةِ الْأُولَى کہ جی میں زمانہ جہالت دے اندر مستورات زیب و زینت کر کے خوشبو لاتے اور اپنا لباس معطر کر کے گھر تو باہر آندیاں ہیں. کنا واسطے کوئی مستور زمانہ جہالت دی تاریخ نہ دہراوے. گھر وچ قرار پکڑیں قدم نہ اٹھن پردے دی اتنی حفاظت کی دی ونجے. مستور اس وقت گھر وچ باہر آوے جنا شرعی مجبوری ہوئے. شرعی مجبوری تو ہٹ کے اندے قدم گھر تو باہر نہیں آمنے چاہیے. کچھ تہیو جیاں با حجاب مستوراں گزرین برادران نوجوانوں جنہ دا زندگی چ قدم باہر نہیں آیا بس جنازہ ہی باہر نکلا ہے. ساری زندگی اپنے برقعے دی اتنی حفاظت کی تھی. ساری زندگی اپنے حجاب دی اتنی حفاظت کی تھی. ساری زندگی اپنے پردے کو اتنا عزیز رکھا نے تو تبھی تک گھبراندیاں تو نہیں پہ نا. چونکہ تازہ تازہ محرم گزرے حسین دا محرم ہو گئے عالیہ دا شروع ہے. اور تو جان دے کہ کربلا دے اندر سب تو بڑے مسائب جمانہ دی شہادت تو بد کے چادر دے مسائب ہے نا. اور 11 محرم روزے حجاب ہونا چاہیے، روزے پردہ ہونا چاہیے. 11 محرم کو انسان اپنے گھر ایک تھوڑی جی محفل سجاوے، محفل بناوے، بہن بھائی باپ بیٹی اکٹھے بہ کے چند منٹ حدیث قصہ پڑھن دے بعد اپنی مستورات کو دسا جو علی دی دھی دی نگاہ جو پردے دی اہمیت کی دلی. فقط 11 محرم دنی ہے کہ جنہ آسمان نے پہلی دفعہ آسمان نے علی دیاں دھیاں دے وال کھلے ہوئے جٹھے. چشم فلق نے سورج نے پہلی دفعہ اولاد بطول کو بے حجاب رٹھا. لہذا 11 محرم 10 محرم کو تو انسان مصروف ہوتا ہے، سارا دی جلوس ہونے ماتمداری ہوتی ہے. 11 محرم نسبتاً انسان ریلیکس ہوتے، لیکن 11 محرم کوئی 10 محرم تو کام نہیں. 11 محرم کے مسائل بہت ہے نسبتاً جی ساری روٹین ہے انسان ریلیکس ہوتے.
تو لہذا گھر چ بہ کے بھائی بہن دے نال بہ کے باپ بیٹی دے نال بہ کے پہلے آیت تطہیر پہلے تطہیر دے وارثاں دا ذکر تھی ونجے ذکر تو بعد ایک فرمان پردے تے چادر دی اہمیت دا انسان اپنی بیٹیاں بھتیجیاں بھانجیاں بھیڑاں کو سناوے اور نال عہد کراوے کہ اگلے عاشور تک کلم بھی کنیز زہرا بغیر چادر دے گھر کر بہ نہ ویس پیشنی حال پسند آتی پئی ہے نا برادران مدینے دے جڑے لوگ ویندے ہیں نا جہاد دے پاک پیغمبر دے نال کچھ شہداء جنہاں دی لاشاں نبی مدینے کے ناتے کچھ دیاں میدان جنگ وچ دفن کر دیندے ہیں خواہش ہوندی ہے جڑیاں ماواں والدین اپنے جوان میدان جنگ وچ زہرا دے بابے نال بھیجندے ہیں کچھ دی خواہش ہوندی ہے کہ اگر سارا بیٹا میدان جنگ وچ مارا ونجے شہید ہو ونجے یا رسول اللہ انہاں دی لاشاں مدینے گھنا ہے تاکہ انہاں دی تدفین مدینے دے اندر ہوے اساں آسانی نال انہاں دی قبر تے ویسوں چراغ جلے سوں فاتحہ خوانی کریں دے رسوں ایک ضعیفہ مستور نے ایک بیٹا رکھ دیے ام خلاد نامی مستور ہے اپنا بیٹا پاک پیغمبر جنگ تے ویندے پے ہیں خدمت پیش کی تو تے ادی یا رسول اللہ میری حسرت اور میری خواہش ہے کہ اگر میرا بیٹا اسلام تے قربان ہو ونجے تو ان دی لاش مدینے کی نہ وے میری خواہش ہے کہ میرے بیٹے دی قبر مدینے بنے خوش نصیب ہے اللہ دے دین دا دفاع کریں دیا ان دا بیٹا زہرا دے بابے دے دفاع دے وچ شہید ہو گیا پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نے جنہاں شہداء دیاں تدفیناں اتھائی کرنیاں کچھ اتھائی تدفیناں تھیاں جہڑیاں لاشاں مدینے آنیاں ہیں اٹھنی دے تے لاشاں لگی اٹھنی تے لاشاں شہداء دیاں لریج کے جدہ جنگ مک گئی تے قافلہ مدینے آ گیا اعلان ہویا کہ فلاں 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 جوان شہید ہو گئے انہاں دے ورثہ آمن اور اپنے جواناں دیاں لاشاں وصول کرے سو جان دیو کہ جنہاں لاشاں ڈھیر ہوئے ترتیبی سمائیاں میں جرا دیا مستحب بے مستحب کہ جس ویلے کہ انسان دے بدن چلو نکلے کپڑا پاونا بدن تے مستحب بے لاشاں دے کپڑے ہیں ڈھانپی ہوئی ہیں جنہاں مستور اعلان سنا کہ میرا بیٹا شہید ہو گئے ان دی لاش مدینے مسجد النبی دے سامنے شہداء دی لاشاں موجود ہیں تو اس مستور نے چادر پاتی حجاب خطہ اور اپنے بیٹے دی لاش موصول کرنے واسطے نبیوں دے سردار دے خدمت وچ پہنچا تو جان دے ایک ماں دے جذبات والدین دے اولاداں کو کوئی پتہ نہیں ہوتا نا جو پیو ماں دے دل وچ کتنی محبت ہے اگر بیٹا راتی لیٹ آوے ضعیف باپ ماں کو نیندر نہیں آتی جے تک بیٹا گھر نہ آوے ماں نہیں سمجھتی سارے سجان سامنے دے اگر ماں اپیل التجائی کر چھوڑے کہ بیٹا اتنا لیٹ کیوں ہے بچے تے ناگوار گزر دے میرے کلے سوال کیوں کیا تھی دے چونکہ حالے یہ بیٹا باپ نہیں بنا باپ بن سی کا پتہ لگ سی جو پیو ماں دے دل وچ اولاد دی کتنی محبت ہوندی جڑی شے انسان نہیں جاندا ہوندا اس دی اہمیت دے بارے کچھ نہیں جاندا جب باپ بن سی بات پتہ لگ سی کہ اللہ نے پیو ماں دے دل وچ اولاد دی کتنی بے انتہا محبت رکھی ہے تب ارادہ گل لمبی نہ کرا نتیجے والے پاسے آواں یہ مستور ہے یہ کہ ہن شہداء دے چہرے تو ایک شہید دے چہرے تو کپڑا ہٹایا تاکہ سنجانا میرا بیٹا یا کوئی اور شہید ہے تو جان دے ہو جس ویلے انسان بلند حالت کو گرمی دیکھتے ہیں نا پکھے تلے میرے پاس لکھا ہے نظر جلے مستور جھک دی یا انسان حالت رکوع چ ویندے اے بلند حالت جلے انسان جھک دے یقیناً جلے بدن جھک دے تو چادر ڈھل دی ہے نا چادر ڈھل دی جلے مستور جھکی اور اتنی جھکی کہ ایک زمین تے ستے ہوئے چٹائی تے ستے ہوئے بندے دے چہرے تو کپڑا ہٹانا اتنی جھکی ہے جو چادر ڈھلی ہے جلدی دن مستور سیدھی تھے یہ بات اپنی چادر کو جوڑا اپنے پورے بدن کو ڈھانپا ڈھانپڑ دے بعد بھائی شہید واسطے جلے جھکی چہرے تو کپڑا ہٹائے وقت چادر ڈھلی
اتنی توجہ چہرے تے نہیں کرے دی جتنی توجہ اپنی چادر تے کرے دی. آباد و شادر یہ گلی تو میں پہنچاؤنی بہت جلدی دے نال اپنے بدن تے چادر لپٹے دی. مستور دا جواب سنے وقت میں شہید دے چہرے تے جنہیں کپڑا ہٹاون لگی ہے. مستور جھکی چادر کر لی جلدی دے نال وقت اپنے بدن کو لپیٹا. نال کھڑی مستور اب یہ ام خلال جوان پتر دی لاش بدی گلینی تو دیکھو اپنے برقے اور چادر دا اتنا خیال ہے. اتنی توجہ چہرے تے نہیں رکھ دی جتنی توجہ اپنے حجاب برقے چادر تے کرنے دی. مستور جنہ جواب دیتا نوجوانوں دیکھتے آتی ہے اے مائی اے مستور میرا بیٹا مر گئے میرا حیا نہیں مر گیا. میرا بیٹا مر گئے میرا حیا تو نہیں مر گیا نا. میں جس مقصد واسطے اپنا جوان بیٹا میدان جنگی جو بھیجے وہ مقصد ہے تعلیمات مصطفیٰ دین مصطفیٰ. مقصد مصطفیٰ دا مقصد حسین دے نانے دا اے ہے کہ اللہ دے دین دی تکمیل ہوئے اور تکمیل دین جتنا پردے دا خیال رکھنا ضروری ہے. مستور واسطے سب تو اہم رکن مستور واسطے اپنے برقے اور چادر کا خیال کرنا. بی بی کے فرمایا بی بی آتی ہے کہ میں بیٹا جس مقصد واسطے قربان کیتے پتر دی موت تے میں مقصد مصطفیٰ نہیں بھول سکتی.